انما المؤمنون اخوہ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا ہے انما المؤمنون اخوہ، مومن صرف آپس وچ بھائی بھائی نے۔ کل بھی ذکر کیتا ہے کہ ایک مسلمان نو دوسرے مسلمان دا دکھ تکلیف خوشی غمی اپنی خوشی غمی اور دکھ تکلیف سمجھنا چاہیے۔ اسے سلسلے نو اگے وداندیاں ہویاں اج ایک اللہ دے محبوب بندے انہاں دا عمل ذکر کرنا ہے اور کچھ اور چیزاں نال ذکر کرنیاں نے۔ حضرت سیدنا بابا فرید الدین مسعود گنج شکر رحمۃ اللہ تعالی علیہ پاک پتن شریف والے، انہاں دے ایک بڑے محبوب خلیفہ سن شیخ المشائخ خواجہ نظام الدین اولیاء رحمۃ اللہ تعالی علیہ، جنہاں دی قبر انور دلی شہر دے اندر موجود ہے۔ انہاں نو کسے نے عرض کیتی کہ لوگ تواڈے بارے کہندے نے تانوں بڑا دلی سکون حاصل ہے، تانوں فراغ باطنی حاصل ہے، تانوں دنیا دی کوئی فکر ہے ہی کوئی نہیں۔ جس وقت انہاں بزرگاں نے ایک گل سنی تو خواجہ نظام الدین اولیاء رحمۃ اللہ تعالی علیہ اس بندے نو فرمان لگے اے آن والے بندے جنہیں میرے نال اے گل کیتی ہے، تیری ایک گل درست نہیں ہے کہ مینوں بڑا دلی سکون حاصل ہے، مینوں دنیا دی فکر کوئی نہیں ہے۔ آپ فرمان لگے آن قدر غم و اندوہ کہ میرا است ہیچ کا سرا دریں جہان نیست۔ آپ فرمایا جس قدر غم اور پریشانی مینوں میں اس دنیا تے کسے نو ہے ہی کوئی نہیں۔ اگے وجہ بھی بیان فرمائی مینوں غم اور پریشانی کی ہے، اپنے مال و دولت اکٹھیاں کرن دی نہیں، مینوں غم اور پریشانی اے وے زیرا کہ چندیں خلق می آیند وغم و اندوہ خیش می گویند آ ہمہ بر دل و جانے من می نشیند۔ عجب دل باشد کہ غم برادر مسلمان بو شنود و در وے اثر نہ کند۔ آپ فرمان لگے کہ لوگ میرے کو آؤندے نے تے آ کے مینوں اپنے دکھڑے سناندے نے، اپنے غم اور پریشانیاں اور تکلیفاں اور درد سناندے نے، تے انہاں ساریاں دیاں پریشانیاں دا بوجھ میرے دل و جان تے آ کے پیندا ہے۔ تے نال ہی فرمایا او دل بڑا ہی عجیب دل ہے جڑا مسلمان بھرا دا غم دکھ تکلیف سنے تے او دے تے اثر ہی کوئی نہ ہوئے۔ تے آپ فرمان لگے اے آن والے شخص میں لوکاں دے جسے دکھڑے سننا نا تے میرے کو جتنی استطاعت ہے میں اس دے مطابق تے انہاں دیاں چیزاں نو حل کرنا وا۔ مثلاً کوئی ضرورت مند آ گیا میرے کو کوئی چیز موجود ہے میں انہوں دے دینا، جتوں تک اور کوئی کسے دا کام ہو سکتا میرے کو میں کرنا۔ لیکن جنہاں لوکاں دیاں اتنیاں تکلیفاں اور دکھ نے کہ میری استطاعت تو زیادہ لوگ آ جاندے نے تو میں انہاں دی جس وقت پریشانی حل نہیں کر سکدا تو میرے دل تے بڑا بوجھ پیندا وے۔ تے نال ہی فرمایا او بندے دا دل ہی بڑا عجیب دل ہے جڑا اپنے مسلمان بھرا دا دکھ غم سنے تے پھر اس نو پریشانی لاحق نہ ہوئے۔
جدن ایک مسلمان دوسرے مسلمان دے دکھ نو اپنا دکھ سمجھے گا تو پھر اسے نو اصل وچ کہندے نے اخوت بھائی چارہ۔ اخوت بھائی چارہ اے نہیں ہوندا کہ جنہیں تواڈے نال کوئی چنگی ورت لی تے تساں جواب وچ اودے نال چنگی ورت لی، اے اخوت اور بھائی چارہ نہیں۔ اخوت اور بھائی چارہ ہے کہ تانوں رب نے نعمتاں بہت عطا کیتیاں نے، مال و دولت عطا کیتا ہے، طاقت عطا کیتی ہے، منصب عطا کیتا ہے، تواڈے کول ایک کمزور بندہ آ گیا وے تے تسی اے سوچو کہ انہیں کل نو میرے بظاہرن کیڑا کام آمنا ہے اس دنیا تے، یہ تو پہلی میرے تو بھی گیا گزریا بندہ وے مالی لحاظ نال، تو میں ایدی پریشانی اور دکھ نو کیوں حل کراں؟ جس وقت یہ کام ہوئے گا پھر اخوت نہیں قائم کیتی گئی سی، پھر تساں اپنے تعلقات نبھائے سن کہ تگڑا آ گیا تو او دا معاملہ حل کر دیتا، ماڑا آ گیا تو انہوں چھڑ دیتا۔ حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما اور حضرت سیدنا ابو طلحہ زید انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے مصطفیٰ جان رحمت حضور جان جانا خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے ما من امر یخذل امرأ مسلما، کہ جیڑا شخص طاقت اور قدرت ہونے دے باوجود کسی مسلمان نو ایسی جگہ تے بغیر مدد تو چھوڑ دوے جتھے او دی بے عزتی کیتی جا رہی ہوے، فی موضع تنتہک فیہ حرمتہ وینتقص فیہ من عرضہ الا خذلہ اللہ فی موطن یحب فیہ نصرتہ، اور جتھے اس مسلمان دی عزت نو پامال کیتا جا رہا وے اس مسلمان نو ظالم تو نہ بچائے، او دی مدد نہ کرے، تے اللہ تبارک و تعالی ایسے بندے نو دنیا اور آخرت دے اندر ایسی جگہ تے ذلیل فرمائے گا جتھے انہوں مدد دی ضرورت ہوئے گی۔ کہ ایک مسلمان نے دوسرے مسلمان نو ایسی جگہ تے بے یارو مددگار چھوڑ دیتا ہے جتھے اس مسلمان نو ایدی مدد دی ضرورت ہے، یہ مدد کر بھی سکتا سی، لیکن اس مسلمان دی اتھے بے عزتی کیتی جا رہی ہے، او دی عزت اور آبرو پامال کیتی جا رہی ہے، ظالم دے او ظلم نال پس رہا وے، لیکن اے اپنی طاقت اور قدرت دے باوجود او دی مدد نہیں کردا، تے اللہ تبارک و تعالی ایسے شخص نو دنیا اور آخرت دے اندر ایسی جگہ تے بے یارو مددگار چھوڑ دے گا جتھے اس نو پھر مدد دی ضرورت ہوئے گی۔ اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ہے وَمَا مِنْ امْرِئٍ يَنْصُرُ مُسْلِمًا فِي مَوْضِعٍ يُنْتَقَصُ فِيهِ مِنْ عِرْضِهِ وَيُنْتَهَكُ فِيهِ مِنْ حُرْمَتِهِ إِلَّا نَصَرَهُ اللَّهُ فِي مَوْطِنٍ يُحِبُّ نُصْرَتَهُ، اور جڑا بندہ ایسی جگہ تے مسلمان دی مدد کرے گا جتھے مسلمان دی لوگ بے عزتی کر رہے سن، او دی عزت اور آبرو نو پامال کر رہے سن، تے انہیں اپنی طاقت اور قدرت دے مطابق اس دی مدد کیتی، تے اللہ تبارک و تعالی دنیا اور آخرت دے اندر اس مسلمان دی ایسی جگہ تے مدد فرمائے گا جتھے انہوں اپنی مدد پسند سی۔ اج ساڈی مدد رب دی بارگاہ وچ کیوں نہیں آ رہی؟ رب کیوں نہیں مدد اور نصرت اور فتح مسلمانوں نو عطا کر رہا؟ کیونکہ ایک مسلمان دوسرے مسلمان نو ایسی جگہ تے چھوڑ رہا وے جتھے انہوں اس مسلمان پرا دی مدد دی ضرورت آئی، تے اوتھے اس مسلمان پرا دی بے عزتی ہو رہی سی، او دی عزت اور آبرو نو لوگ پامال کر رہے سن، او دے نال ظلم کر رہے سن، تے انہیں مدد او دی نہیں کیتی سی، تے حدیث پاک دے مطابق پھر اللہ بھی اس دی مدد نہیں کر رہا۔ اور اگر اسی چاہنے ہیں کہ ساڈی اللہ تبارک و تعالی دنیا اور آخرت دے ایسے وقت وچ مدد فرمائے جتھے سانوں مدد دی ضرورت ہووے، تے اسی پھر کسی مسلمان پرا دی مدد کریے جدی عزت اور آبرو نو پامال کیتا جا رہا ہوے، جدی بے عزتی کیتی جا رہی ہوے، جیڑا ظالم دی ظلم دی چکی چ پس رہا ہوے، اسی جس وقت دی مدد کران گے اللہ تبارک و تعالی بھی ساڈی مدد اور نصرت فرمائے گا۔
اور جنہاں دی مدد اور نصرت اللہ تبارک و تعالی فرما دے وہ بندے کامیاب اور کامران ہو جاندے نے۔ اور اللہ تبارک و تعالی نے سورہ انفال دے اندر مسلمانوں نے ایک دوسرے دی مدد کرنے دا اور محبت بڑھانے دا حکم دیتا ہے، اور کفار دے نال تعلقات ختم کرنے دا حکم جاری فرمایا وے۔ اور اللہ تبارک و تعالی نے سارے احکام ارشاد فرمان تو بعد فرمایا ہے الا تفعلوا تکن فتنۃ فی الارض و فساد کبیر۔ اے مسلمانوں اگر تسی اے میرا حکم نہیں نہ منو گے کہ ایک دوجے دی مدد نہیں کرو گے، ایک دوجے نال محبت دا ہاتھ نہیں بڑھاؤ گے، اور کفار دے نال تعلقات ختم نہیں کرو گے، تو پھر کی ہوئے گا؟ زمین وچ فتنہ اور بہت بڑا فساد ہوئے گا۔ تو مفسرین نے فرمایا کہ اس آیہ کریمہ دا مطلب ہے اگر مسلمان ایک دوسرے دی مدد نہ کرن، ایک جان نہ بنن، تو مسلمان کمزور ہو جان گے اور کفار طاقتور ہو جان گے۔ پھر ہوئے گا کہ مسلمان جس ویلے کمزور ہے کافر طاقتور ہون گے، تو اے مسلمانوں واسطے بہت بڑا فتنہ اور فساد ہوئے گا۔ کیونکہ قرآن دا مطالعہ کریے نا تو کوئی بھی ایسا موقع نہیں آیا کہ جتھے کافراں نے مسلمانوں دا ساتھ دیتا ہوئے۔ جدن دی رب نے کائنات بنائیے پہلے پیغمبراں دے دور وچ بھی کافراں نے انہاں پیغمبراں دی بھی اور پیغمبراں دے منن والیاں دی بہت سخت مخالفت کیتی۔ اللہ تبارک و تعالی نے فرعونیاں دا ایک عمل بیان کیتا کہ فرعونی کی کردے سن کہ حضرت موسیٰ علیہ نبی علیہ الصلاۃ والسلام دی قوم دے لوگاں دے بارے کہ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا سی کہ اے فرعونی اے کام کردے نے، تواڈیاں بیٹیاں نو ذبح کر دیندے نے، تواڈیاں عورتاں نو زندہ رکھ دے نے، اور اس وچ تواڈے واسطے بہت بڑی آزمائش ہے۔ یہ کافر ظلم و ستم تو باز نہیں آ سکدے، یہ اداں ہی تواڈی جان چھڈ سکدے نے جدن تساں اسلام چھڈ دو۔ اللہ تبارک و تعالی نے قرآن کریم وچ خود ارشاد فرمایا وَلَن تَرْضَىٰ عَنْكَ الْيَهُودُ وَلَا النَّصَارَىٰ حَتَّىٰ تَتَّبِعَ مِلَّتَهُمْ۔ تواڈے نال یہودی اور عیسائی کدی بھی اتنی دیر تک راضی نہیں ہو سکدے جدن تک تسی انہاں دا دین نہ اپنا لو، یعنی اسلام نو چھڈ کے نعوذ باللہ من ذالک یہودی یا عیسائی بن جو گے تو یہ تواڈی جان چھڈ دین دے، تے جے تسی مسلمان رہے تے تواڈے اندر کھاتے دشمن ہون گے پاویں بظاہر دوست بن گے۔ اللہ تبارک و تعالی مسلمانوں نو دینی حمیت اور غیرت نصیب فرمائے، اور اللہ تبارک و تعالی اپنے پیارے محبوب کریم علیہ الصلاۃ والسلام دے صدقے آپ دی امت دی عظمت رفتہ نو بحال فرمائے، دین اسلام دا سانو فہم نصیب فرمائے، اور آپس وچ اتحاد و یگانگت نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔